بن یار نبی دیا یاراں دا بن یار نبی دیا یارا بن یار نبی دیا یارا دا بن یار نبی دیا ایو فیصلہ پنجاں تے 12 دا ایو فیصلہ 5 تے 12 دا ایو فیصلہ 5 تے 12 دا بن یار نبی دیا یارا دا بن یار نبی دیا شک ہووی تے چل مدینے وڈا کنجوس ہے جڑا ہون سبحان اللہ یہ دے موبائل دے اندر کسی دی دھی بہن دا غلط نمبر ہے چوپ روے باقی سبحان اللہ وہ پرانی کرے نہ مڑوڑ کے یہ سارے دے موبائل پا کے انتا مکالا ملیں رات دے 2 بجے تپڑی پا کے کسی دے پائے نال نمبر ملتے ہیں کچھ نہیں آدھا میرے نال پڑھو جا مہربانی کرو نہیں تو میں اس تو بھی کوڑیاں کرنی ہیں بندہ ہی تھے ایک نہیں لگے شک ہووی تے چل مدینے آواز کھولی آل بڑھڑے ہو گئے ہیں شک ہووی تے چل مدینے شک ہووی تے چل مدینے ایک سنجوک مزارہ